بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹو گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ جیہڑا نا اج تہانوں دسیے کہ اسی اس ٹائم موجود ہاں، ایہہ دیکھ لو، سردار ہوناں دی دکان تے حسنین بھائی کول اسی موجود ہاں جناب۔ تے میں اج ویڈیو دا آغاز اتھوں ہی کریے۔ تے اسی آئے ہاں انہاں کول، دیکھ لو، انڈے لین۔ جیہڑے انڈے تساں موٹے تازے لینے نا، اوہ تہانوں صرف اتھوں ہی لبھن گے، ہور کدھروں نہیں لبھ سکن گے۔ کیوں سردار جی، گل صحیح ہے، غلط ہے؟ انشاءاللہ، الحمدللہ، انڈا جیہڑا اک نمبر ہوئے گا تے 65 گرام دا انڈا ہوئے گا۔ ایہہ دویاں آلا حساب نہیں ہونا، چھوٹا وی انڈا اوسے ریٹ تے دینا۔ ساڈا ریٹ 5-10 روپے زیادہ ضرور ہے، پر انڈا ایتھے ہوئے گا۔ اوکے کرو۔ واہ جی واہ، سنیا جی۔ تے تک لو رمضان دیاں چیزاں، کھجوراں، بونداں شونداں، ہر شے سردار ہوناں نے، بوتلاں، ڈرنک، فل کیتی ہے دکان بابا جی۔ تے جیہڑا جی نا آئس کریماں وی تہانوں دکھا دینا، اگے وی بڑی وار دکھائیاں۔ تو ماشاءاللہ افطاری توں بعد ٹھنڈا ہونے واسطے جیہڑا نا سرکار آئس کریماں دے وی مزے لو، آپے وی کھاؤ، بچیاں بیویاں نوں کھواؤ گھر تے انجوائے۔ بیمار کرو تے فیر ڈاکٹراں کول جاؤ، فیر ڈاکٹراں کول وی جاؤ۔ تے سرکار اسی آئے ساں سردار ہوناں کول انڈے لینے واسطے، گھر والے آہندے نے انڈے لے آؤ جی۔ تے انڈے شنڈے لین تے میں کہیا چلو اتھوں ہی آغاز کریے ویڈیو دا۔ تے اج دی ویڈیو جیہڑی ہے بڑی مزے دی اور انٹرسٹنگ ہونے والی ہے، کیونکہ اج دی جیہڑی افطاری ہے نا ساڈی، اوہ سانوں دے رہے نے وسیم صاحب۔ تے اج بڑی بگ افطاری ہو رہی ہے بابا جی۔ تے تسی ویڈیو دے نال جڑے رہو، جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو۔ تے انشاءاللہ تعالیٰ تہانوں رات نوں دساں گے افطاری دے ٹائم وی کیا ماحول ہے تے کیا نظارے نے، تہانوں وی ساریاں نوں شریک کراں گے، اسی وی افطاری کراں گے، تہانوں وی کراں گے ساریاں نوں۔ تے جیہڑا تسی اس دے واسطے میرے چینل نوں جلدی جلدی سبسکرائب کرو۔ تے ہن اسی چلنے آں گھر انڈے لے کے، گھر والے آکھن گے گیا تے انڈے لین سی، تے کتھے بہہ گیا۔ میں اصل چ جیہڑا نا تک لو انڈے دی ٹرے چک لواں تے جیہڑا نا فیر جیہڑا تہانوں چلنے آں گھر تے ملنے آں فیر تہانوں بریک توں بعد اونج، کیونکہ میں جا کے پانا میں اپنے طوطیاں نوں ایگ فوڈ تے فیر تہانوں دکھانے آں آپاں۔ A few moments later. دیکھو جی، اسی لا کے لے جے ایگ فوڈ مٹھوآں دا اسی لے آندے تے ہن اسی انہاں نوں سیلف کر لویے تے فیر تہانوں دکھانے آں۔ تک دیکھو، بڑی زوراں دی چڑھی جے اج، تسی دیکھ سکدے ہو بڑی تیز دھپ چڑھی ہے اج۔ بڑی تیز ہے مترو دھپ چڑھی اج۔ تے جیہڑا کہ نا، کے کہندے نے، کتا ہن کھلون نہیں ہوندا، تے روزے چ تے ویسے وی نہیں کھلون ہوندا۔ ہاں ہاں، گڈے شڈے چڑھدے جے پئے تکو۔ ایہہ تکو گڈیاں دا سیزن جے، گڈے چڑھدے جے، عوام چڑھدی ہے گڈے تے۔ تے افطاری نوں ٹائم اجے کافی پیا ہے۔ ایہہ ساڈا بچہ دیکھو تسی، تہانوں دکھانے واسطے جیہڑا میں لیاندا ہے، ماشاءاللہ، تکو بڑا خوبصورت ہو گیا۔ ادھر اک بندے نے آکھیا کہ وی لگدا ہے اڈ گیا یا مر گیا۔ موجود ہے، ویسے ذرا ویڈیو نہیں بنائی کدی جی۔ ایہہ دیکھو ماشاءاللہ بلبل کر رہے۔ تے ایہہ تک لو ساڈے مشکے وی، ایہہ ساڈا مشکی کبوتر ہے، مشکی۔ اک باہروں بولدا، اک اندروں، اک باہروں، اک اندروں، اندر وی ہے نا، تہانوں پتہ ہے۔ ایہہ دیکھو، ایہہ باہروں آ جاندا، اوہ اندروں آ جاندا۔ واہ۔ ایہہ دیکھو، ایہہ اندر قید ہے۔ اوہ اندروں آواز لاندا ہے، ایہہ باہروں آواز لاندا ہے۔ دوواں نے لائی، آہندے نے کہ وی سانوں چھوڑو ذرا، اسی میدان وچ آویے، پڑ پاویے ذرا۔ اجے تہانوں انشاءاللہ کبوتراں دا اک سرپرائز وی دسنا، جیہڑا مینوں کل ہی پتہ لگا۔ تے تہانوں دکھاواں گے انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ وچ، انشاءاللہ تعالیٰ تہانوں دکھاواں گے۔ تے ہن میں پا لواں طوطیاں نوں، تے فیر تہانوں ملنے آں اندر۔ رش بڑا ہے، شور بڑا ہے۔ تے انہاں دے وچ وی اساں چینجنگ کیتی ہے، تہانوں فیر اگلے ولاگ چ دکھاواں گے، کیونکہ ولاگ بڑا فیر لمبا ہو جائے۔ تے تہانوں اگلے ولاگ چ انشاءاللہ وی ماحول دکھاواں گے، کبوتراں دا وی دکھاواں گے۔ تے باقی میں ہن طوطیاں نوں سیلف کر لواں تے ملنے آں فیر اسی شامی وسیم صاحب دے افطاری دسترخوان پر ملاقات کرنے آں تہاڈے نال انشاءاللہ تعالیٰ۔ 2000 years later. ہاں جی، دیکھو وسیم صاحب نے جی اج افطاری چ بچیاں نوں پہلاں ہی پھولکے بابا جی لے آندے نیں، بچے خوش انجوائمنٹ کر رہے نیں۔ تے جیہڑا نا بچے خوش ہو گئے ماشاءاللہ، انجوائمنٹ کر رہے نیں۔ ایہہ روحان صاحب نے وی جیہڑا پھولکا چکیا جے، فیضان صاحب وی جیہڑا ہے شکم چھیا لگے جے۔ اجے افطاری نہیں ہوئی، پر ایہناں بچیاں نے پھولکے تک کے نا پہلے ہی رولا پا چھوڑیا۔ ایہناں آکھیا جی سرکار سانوں پھولکے دیو۔ فیر چاچو نے دے چھوڑے، آکھیا جی لو تسی کھاؤ۔ میں ایہناں نوں پھولکے دے دیو، کیونکہ ایہہ کھاسن تے اسی وی فیر آرام سکون نال بہہ کے روزہ کھولاں گے۔ تے ہن دیکھنے آں، اسی چلنے آں ہن کچن وچ تے چیک کرنے آں چل کے وسیم صاحب نے اج کے مینیو تیار کیتے آ ساڈے واسطے، تے تہانوں وی دکھانے آں ساریاں نوں کہ بھئی کے ماحول ہے بابا جی، کے سماچار ہے۔ تے جیہڑا جناب اک وار فیر تسی ٹچ لا لو۔ A few moments later. ہاں جی، ایہہ دیکھو جی، ماشاءاللہ وسیم صاحب نے کیا ماحول بنایا بابا جی، کہ بھئی جیہڑا جے چیک کرو، ایدھر تے بابا جی پورا دیچکا جے شربت دا، نال تکو جی کریم چاٹ، اوئے ہوئے ہوئے ہوئے، نال دہی بھلے، نال انڈے بیسن والے، ہائے ہائے میرے فیورٹ، نال سموسے، تے میں آکھنا جی نال تسی سرکار میرے ایدھر دیکھو، ماشاءاللہ دھوئیں نکلدے چیک کرو، قیمہ تے مٹر۔ میں آکھنا جی غفور صاحب نمبر لے گئے جی بابا جی۔ اج بابا جی چھا گئے نیں غفورے ہونی۔ تے میں کیہا بچیاں توں پہلاں پہلاں میں ویڈیو بنا لواں، کیونکہ بچیاں نے فیر تہانوں پتہ اندر آ کے ببلی پوا دینی، اوہناں نے مینوں بنان ہی نہیں دینی۔ تے میں کیہا تہانوں ساریاں نوں دوستاں نوں دکھا چھوڑیے ماشاءاللہ مینیو۔ تے ماشاءاللہ بہترین ماحول ہے جی۔ تے نال پھولکے وی جے تہانوں جیہڑے باہر دکھائے نیں، فیر نہ آکھیو دسیا نہیں سی میں۔ لو ہاں جی، نال جے سرکار پھولکے وی، اوئے ہوئے ہوئے ہوئے، وسیم صاحب ایہہ کی کیتا جے؟ او تیری خیر ہووے۔ وسیم صاحب اج نہیں رکدے، اج محبتاں پائی جا رہے، پائی جا رہے بابا جی۔ اج کی کروں، دسو صحیح ذرا۔ ماشاءاللہ محبتاں پا رہے۔ تسی پاؤ محبتاں۔ اج غفور صاحب بابا جی چیزاں رکھی جا رہے، رکھی جا رہے لیا کے۔ تے دسترخوان ماشاءاللہ سج گیا جے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن افطاری توں بعد کھا پی کے تہانوں دسنے آں ساریاں چیزاں دا کیسا ذائقہ سی، کیسا ماحول سی۔ تے فیر کیونکہ ہن روزہ کھلنے the time ہو گیا، دعا شعا منگنی ہے، تے فیر تہانوں ملنے آں انشاءاللہ تعالیٰ۔ ماشاءاللہ، تک لو، بھانڈے ڈونگے خالی ہو گئے جے، تے کھا پی کے میں رج گیا جے۔ ایہہ ہن آخر ٹچ لا رہے، تھوڑا نان رہ گیا، میں کھا لواں۔ میں افطاری کھاندیاں کدی ویڈیو نہیں بنائی، چلو اج ایہہ وی دساں، تک لو۔ ہر شے خالی ہو گئی ہے تے بہت زیادہ مزہ آیا ہے، چس آ گئی، یقین مان لو۔ Thank you so much. تے بہت ہی مزہ آیا ہے ماشاءاللہ۔ اللہ پاک ایہناں دے رزق وچ مزید برکتاں عطا فرمائے تے اسے طرح ساڈیاں افطاریاں کراندے رہن۔ روزے تے رہ گئے تقریباً 14 21، پر ماشاءاللہ مزہ آ گیا۔ باقی ہن میں آخری ٹچ لا لواں تے فیر اینڈ تے ملاقات کرنے آں۔ 2 hours later. لو جی، فائنل ٹچ، کڑک ہوٹلاں والی چائے، ٹرکاں والی چائے آ گئی ہے جناب۔ ایہہ چیک کرو تسی، وسیم صاحب نے بنا کے لیاندی ہے اپنے ہتھیں۔ کی کہندے ہو تسی ایہدے متعلق؟ بار بار پیو گے۔ تے جس کسے نے ٹرک والی چاہ پینی ہے نا سرکار، وسیم نال رابطہ کرو۔ آرڈر کرو، تہانوں چاہ پلائیے، فیر تہاڈی دعوت کریے۔ اوئے ہوئے، اوکے کر دیو جی، اوکے کر دیو۔ ٹکا کڑک تے جیہڑا جے نا بہت مزہ آیا جی، الحمدللہ افطاری ہوئی ہے۔ ایہناں ساریاں دا thank you so مچ۔ تے اگین فیر تسی ہن اگین فیر کدوں کرا رہے ہو؟ دسو کہ کیا آج کدھر جانا ہے؟ کدھر جانا ہے؟ ہاں۔ ایہہ روحان بہت کرم نال، فضل نال تے جیہڑا جے کھا پی بیٹھے آں، ہن چاہ شاہ پیاں گے، اس توں بعد فیر تراویحاں the time ہو جائے گا۔ تے کھلوتے کے پا ماردا، تہانوں میں دکھانا۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو، کیا روحان؟ روحان کیا ہے؟ روحان کیا ہے؟ روحان کیا ہے؟ کیا ہے روحان؟ روحان کیا ہے؟ گھسیٹ گھسیٹ کے مینوں باہر لے کے جا رہیا گراج دی طرف۔ ایہہ گراج وچ لے آیا جی مینوں۔ ابے کیا ہے؟ یار ایسے تو نہ کر روحان، ایسے نہ کر میرے ساتھ تو بیٹا۔ لو ہاں جی، تکو تسی، ایہہ مینوں گراج وچ لے آیا جی۔ اگر ڈیڈی کے وی جیہڑا ہے، ایہہ تکو، ایہہ تکو۔ تکیا؟ چکم چکائیا سٹارٹ ہے ایہدا۔ ایہہ ہن آکھسی کنڈی کھول، ایہہ تکو۔ آہدا ہن کنڈی کھول تے بعد چ بڑا تیز ہو گیا جی۔ روحان نہیں، روحان نہیں، روحان نہیں، ایسے نہیں، بری بات، ایسے بری بات ہے جناب۔ تے ایہہ تے ساریاں ایہدیاں کارستانیاں کہ جیہڑا جنا، ایہہ ساریاں دیاں کارستانیاں نے۔ تے ایہہ سماچار جے سارے۔ کیا بیٹا، ابھی جاتے ہیں، ابھی جاتے ہیں، ویٹ، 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 میرا بیٹا، ویٹ، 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 ویٹ کرو، ویٹ کرو، ویٹ کرو، ویٹ کرو، ویٹ کرو، روحان۔ تے ماشاءاللہ جی بڑا مزہ آیا کہ بھئی ایہہ تے کوئی اک ہور آ گئی جی، اک ہور آ گئی ہے۔ اوئے نوراں آ گئی، نوراں وی آ گئی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ دیکھو جی، ایہہ دوئے تے آ گئے جے۔ تے تیسرا وی جیہڑا جے نا، اوہ مٹھو ساڈا پوتر گیا۔ ایہہ تک، ایہہ وسیم ہوناں دا مٹھو ہے جی، چیک کرو تسی، ایہہ وسیم ہوناں دا مٹھو ہے۔ اچھا، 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 چلو، چلو۔ نہیں کرو، مارے گا، چک مارے گا یہ۔ یہ ہمارے والا مٹھو نہیں ہے یہ۔ ہاں، یہ وہ نہیں مارتا، یہ مارے گا چک آپ کو۔ ہاں، نہیں کرو، چک مارے گا۔ نوری، بولو نا۔ نوری، بولو نا روحان کو۔ بولو، ایسے بری بات، چک مارے گا۔ نوری، بولو۔ تے ایہہ وسیم ہوناں دا طوطا جی، اج تہانوں ایہہ وی اساں دکھا چھڑیا۔ عروج وی آ گئی ہے، عروج وی آ گئی ہے، عروج وی آ گئی ہے، دیکھو نا، عروج وی آ گئی ہے۔ عروج، آپ کا طوطا چک مارتا ہے؟ اوئے۔ تے لو جی، جیہڑا جے ماشاءاللہ الحمدللہ سارا تاں افطاریاں شاریاں ہو گئیاں۔ اس توں پہلاں کہ میری چاہ، جی جی کرے ڈیڈی، جاؤ ماما کو دکھاؤ۔ تے چاہ ساڈی ٹھنڈی ہووے تے اسی چاہ پیویے، اس توں بعد وضو شضو کر کے تراویحاں دی تیاری کریے۔ تے الحمدللہ بہت مزہ آیا، بہت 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 مزہ آیا الحمدللہ۔ تے امید کرنا تہانوں اج دی ساڈی ایہہ ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو اور اک اچھے اچھے کمنٹس کرو کہ بھئی تہانوں ویڈیو کیسی لگی ہے۔ تے جنہاں جنہاں ساڈی اجے افطاری نہیں کرائی، اوہ جلدی جلدی کراؤ، کیونکہ روزے رہ گئے جے تھوڑے جیہے، تے فیر نہ آکھیو کہ میں دسیا نہیں سی تہانوں۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ ایہہ تکو انہیں کے کیتا جے، ایہہ تکو روحان صاحب نے۔ اوئے مٹھو، مٹھو، اوہ چک وی ماردا جے نا ایہہ۔ چل اندر چل، اندر چل، اندر۔ او تیری خیر ہووے۔ ہیں؟ نہیں، کوئی نہیں گیا۔ او مارسی چک۔ واہ جی واہ، ایہہ دیکھ دلیریاں۔ لے گیا جی، اوکے کر دے جی۔